ایہہ کھیتی وی انسان دی اولاد ورگی ہوندی اے۔ جس طرح اسی اولاد نوں بڑے وخت ویلاں نال پالنے آں تے اوہناں تے بڑیاں آساں تے امیداں لا کے رکھنے آں کہ ساڈی اولاد ساڈے بڑھاپے دی لاٹھی بنے گی، اوسے طرح ایہہ گندم وی کسان 6 مہینے ایہدے تے محنت کیتی گیا، وخت کیتی گیا۔ ہن ایہہ گندم آ گئی اے تے انشاءاللہ سارے دکھ دور ہو جاسن۔ پچھلی واری بس کجھ ریٹ نہیں ملیا تے کوئی قرضہ تھوڑا جیہا میرے تے اوور چڑھ گیا اے۔ پر اچھوں توں پریشان نہ ہو، ایتکی تینوں صحیح ریٹ مل گیا تے ایہہ کنک نے سارے تیرے دکھ دور کر دینے نیں۔ ابا! ہاں؟ اوہ چودھری دا منشی آیا کھڑا تے بڑا غصہ کیتی جاندا، تینوں سددا پیا۔ پتر، غصہ اوہناں کرنا ای اے۔ پچھلی واری کنک نوں ریٹ نہیں لگیا تے آپاں جیہڑا اوہناں دا قرضہ دینا، اوہدا ادھ ای مسے لتھا اے۔ ادھے پیسے اپنے تے اوہ اپنے سر تے کھڑے نیں، اوہناں دا قرضہ اپنے سر تے کھڑا اے۔ تے آہ نواں قرضہ مڑ چڑھیا پیا تے پتر مڑ ایہنوں سود وی لگدا اے، اوہ غصہ وی صحیح کردے نیں۔ پر کوئی نہیں، ہن آہ کنک ہو پیندی اے، جے اللہ نے چنگا ریٹ لایا نا تے آپاں اوہناں دے سارے قرضے لاہ دیساں تے مڑ اوہ غصہ نہیں کردے بچہ، مڑ پیار نال بولسن۔ ہن اوہناں دا کی گناہ؟ آ جا، مڑ اوہدی سن لینے آں گل جیہڑی اوہ کردا اے۔ آ جا۔ السلام علیکم منشی صاحب۔ وعلیکم۔ ہاں میاں صاحب، آ گئے ایں؟ ایتھے مینوں گھنٹہ ہو گیا اڈیکدا پیاں تینوں۔ منشی صاحب، میں باہر کنک نوں گیڑا ماردا پیا تے میں ویکھی جاندا، میں کہیا اک دو دن دا گیڑا ماردا، اوتھے نہیں گیڑا مارنا یا اوتھے سور ٹھکی جاندا تینوں۔ پچھلی واری وی توں کلیئر نہیں کیتا سی سارا کھاتہ۔ ہن جا تے کھاتہ ویکھ لویں آودا۔ مڑ اوہ تینوں سدی جاندا۔ او منشی صاحب، میں ہن سارا کھاتہ کلیئر کر دیساں۔ پچھلی واری مڑ کنک نوں ریٹ ای نہیں صحیح لگیا، ہن اللہ کرسی صحیح ریٹ لگسی تے میں اگلے پچھلے لاہ دیساں۔ مینوں وی پتہ اے ایہہ ترپڑ بھارا ہویا جاندا اے، مینوں وی پتہ اے ایہہ سود مینوں لگی جاندا اے، ایہہ ہولی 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 لاہونا اوکھا ہو جاسی، پر میں ہتھ بنھ دیساں۔ تے میں سن لینا چودھری صاحب دی گل۔ یار، اوہ چودھری مینوں لڑدا، ہنے جاویں، میں جاندا جی پیا۔ منشی صاحب، میں ہنے چودھری کولے جانا، میں ہتھ بنھ تے پیسے دیساں، بس 2-4 دن کنک لیندی اے، جے ریٹ لگ گیا نا چنگا، تے پچھلے وی قرضے لاہ دیساں، وی لاہ دیساں، مڑ بالاں دا آپے اللہ وارث اے۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام، آ گئے ایں؟ جی آ گیا جی، تہاڈا سنیہا گیا تے مڑ جی میں تاں بھجدا لگا آیا۔ تے جد پیسے لے لیندے نیں، مڑ پچھاں منہ وکھاون وی جاندے نیں، بندہ منہ تاں وکھاوے، تسی لے تے گھرے بہہ جاندے نیں۔ او نہیں چودھری صاحب، لے تے بہندے نہیں اے، آہ 2-4 دن کنک لیندی، میں ہتھ بنھ تے تہانوں دیساں۔ بس مڑ تہانوں پتہ اے جی، پچھلی واری ریٹ صحیح نہیں کنک دا بنیا، تے ایتکی اللہ کرسی ریٹ صحیح بنسی کنک دا، تے میں تہاڈے سارے لاہ دیساں۔ نہیں، کدوں دیسیں؟ پچھلے سال والے وی تیرے پیسے رہ گئے، پچھلے سال وی توں نہیں دتے جی، ایس وارے وی نہ دتے، تیرے کاغذ میرے کول پئے نیں مکان دے، میں تیرے کول انگوٹھے لوا لینے نیں۔ نہیں جی نہیں، مکان دے میرے توں انگوٹھے نہ لواوے۔ میرے کولے ویکھو نکے نکے بال نیں، اکو چھت اے جی، اوہ وی کھس گئی تے میں کدھر جاساں نکے نکے بال لے تے؟ بس جی پچھلی واری مڑ کنک دا صحیح ریٹ نہیں لگیا کوئی، اوہ سود ہن میرے تے چڑھیا کھڑا جی۔ مڑ ہن تسی نویں وی پیسے جیہڑے دتے نیں اوہ وی قرضہ اے، پر ہن تہاڈا تاں نہیں گناہ جی، تسی تاں مڑ جیہڑا نفع لینا اے اوہ لینا اے۔ میں جی تہانوں ہتھ بنھ تے دیساں۔ دعا کرو ریٹ چنگا لگ جاوے تے اللہ خیر کرسی۔ بس ٹھیک اے، ریٹ روٹ دی ذمہ واری نہیں، اسی ایویں نہیں پیسے ونڈدے پھرنے آں، سانوں ساڈے پیسے چاہیدے نیں۔ کنک دا ریٹ ہووے یا نہ ہووے، نہیں تیرے انگوٹھے میں لوا لینے نیں۔ نہیں جی، انگوٹھے نہ لواوے، میں نا جی تہانوں ہتھ بنھ تے دے جاساں پیسے تے آودے مکان دے کاغذ۔ بس ٹھیک اے جی، دے جاویں تے لے جاویں۔ ہاں جی، بڑی مہربانی جی۔ نہیں جی، تہاڈا احسان اے، بڑی مہربانی۔ ہاں بھئی منشی، اچھو دے حساب دا کی کیتا تے؟ میں کہیا مینوں وار جواب دیویں۔ اوہدی جی ایتکی ہوئی اے 150 من کنک ٹوٹل۔ اچھا۔ تے مینوں آہندا کوئی 10 کو من کھاون جوگی رکھن دے، ڈولے چ پاندا۔ اچھا۔ میں آکھیا تیرے تے اگے 6 لکھ روپیہ قرضہ اے۔ صحیح۔ تے توں ہلی 10 من رکھنا اے۔ اوہنوں میں ڈولے چ نہیں پاون دتی، بڑا وچالے نے رولا پایا اے۔ اچھا۔ میں نہیں رکھن دتی۔ صحیح۔ تے تسی مینوں آکھیا کہ 2000 روپیہ اوندا ریٹ لانا اے۔ صحیح۔ تہاڈے حکم دے مطابق میں 2000 روپیہ ای اوندا لایا اے۔ صحیح کیتا۔ تے آپاں اوندے کول لینا جی 6 لکھ روپیہ۔ صحیح۔ اوہ حساب نال 3 لکھ اوندی کنک دا بنا اے۔ صحیح۔ تے 3 لکھ اوندا رہ گیا اپنا۔ اچھا۔ ہاں۔ تے بس اوندے نال جیہڑے 3 لکھ دے وچ اوندے مکان دے جیہڑے اپنے کول کاغذ پئے نیں، ہاں، پئے۔ اوہنوں سد، تے اوندے کول انگوٹھے لوا، آپاں اوہدے نال ٹرنا ای نہیں، ایویں ای روندا کرلاندا رہ جاوے۔ ولے میں اوندے ونے سنیہا گھلا ہاں۔ بس اوہنوں کال کر۔ تے اوہ آندا پیا، اوہنے مینوں ہنے کال کیتی، راہ چ ای ہوسی گا، ہنے آ جاندا اوہ۔ اچھا، ہاں۔ بس ٹھیک اے۔ منشی، جدوں گھی سدھی انگل نال نہ نکلے نا، تے انگل ٹیڈھی کر لینی چاہیدی اے، تے کاروبار دے وی کجھ اصول ہوندے نیں۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام، آ گیا ایں؟ جی آ گیا جی، ہور منشی صاحب؟ او تیری 150 من کنک 3 لکھ دی ہوئی اے، تیرے توں میں 6 لکھ روپیہ لینا اے۔ جی میری 150 من کنک ہوئی اے تے میں تاں ساری دے دتی، تے ریٹ کی لایا نے جی؟ 2000 روپیہ ہور تینوں 10,000 لا دے، ریٹ ای 2000 اے۔ صرف 2000 جی؟ ہاں جی۔ ایں کیویں جی؟ میں تاں ہن ویکھو جی، گھرے تلی پھیر دتی، اک دانا نہیں رکھیا تے صرف 2000 ریٹ جی۔ میری تاں ساری جمع پونجی جی میں تہانوں دے دتی۔ ہن مینوں دسو میں کی کراں جی؟ دے دتی تے بس ایہدے انگوٹھے لا، جلدی کر، ایہدے انگوٹھے لوا۔ نہ، نہ، قاضی صاحب، ایہہ ظلم نہ کرو۔ نہیں، چل، چل۔ میرے نکے نکے بال نیں۔ بس رون دے باہر ہوندے نیں تے اسی وی تہانوں بڑے نہیں، میں کدھر جاساں جی؟ میرے کول گھر نہ رہیا تاں۔ کوئی گل نہیں، لوا ایتھے منشی، چل لے۔ چوہدری صاحب، ایہہ نہ ظلم کرو، موقع ہور دیو چا۔ بڑے آئے، چل، چل نکل، چل، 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 اگے بڑے بندے ویکھے نیں، چل۔ چوہدری صاحب، میں ہن کدھر جاساں نکے نکے بال لے تے؟ بس جدے وی جا، ہن ایہہ ایویں ہوندا ہوندا کاروبار چ۔